الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان
الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام کائنات جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین محترم عدد خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے امام کائنات جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا بیویاں امہات المؤمنین دی شان عظمت دے حوالہ دے نال گزارشات کرانگا۔ کائنات دے اندر سب تو عظیم ہستی جناب حضرت محمد رسول اللہ کہو صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ پھر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تو بعد انبیاء علیہ السلام افضل تے اعلیٰ اور نبی کائنات علیہ السلام دے سارے صحابہ عزت عظمت شان والے اور آپ دے گھر والے آپ دی اہل بیت جنہاں نے آپ دا کلمہ پڑھیا ہے اسلام قبول کیتا ہے وہ آپ دے گھر والے بڑی عزت عظمت والے بیٹیاں عزت عظمت والیاں داماد عزت عظمت والے اور اسی طریقے دے نال جو آپ دیاں بیویاں نے وہ بڑی شان اور عظمت والیاں نبی علیہ السلام دیاں بیویاں امت دیاں ماواں نے ماں دا احترام کرنا ہر مسلمان مومن مرد عورت تے فرض ہے۔ میری تیری ایک ماں وہ ہے جس نے بیٹے نو جنیا ہے، ایک وہ ماں ہے جس نے بیٹی نو جنیا ہے۔ اس ماں دی شان اور عظمت اتنی ہے کہ اولاد دی جنت اللہ پاک نے ماں دے قدمہ دے تھلے رکھی ہے۔ اور ایک وہ ماں ہے جنہوں اللہ کریم نے مومنہ دیاں ماواں کیا ہے، وہ ماواں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں ساریاں بیویاں نے۔ حضرات جو حلالی ہویا کردا ہے وہ اپنی ماں دا گلہ نہیں کردا۔ اگر ماں دا گلہ بیٹا کرے زمانے دے اندر لوگ کہندے نے اے حلالی نہیں جاپدا، اے حرامی ہے جو اپنی ماں دا گلہ کردا ہے، اپنی ماں دا شکوہ کردا ہے، اپنی ماں دی توہین تے بے ادبی کردا ہے۔ حضرات جس بیوی نو جنہ عورتاں نو اللہ کریم نے میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ السلام دیاں بیویاں بنایا ہے، نبی تے بستر تے لیٹن والیاں، میرے پیغمبر دے نال اپنی زندگی گزارن والیاں، میرے محبوب پیغمبر دے نال اپنی جلوت تے خلوت دے ایام گزارن والیاں، او بیویاں جنہاں نو رب مومنہ دی ماواں کہہ رہا ہے، ان او مومن ہی نہیں جو نبی دی بیویاں دا احترام
احترام نہیں کردا وہ مومن نہیں ہو سکدا۔ جو اپنی ماواں دا احترام نہیں کردا وہ مومن نہیں ہو سکدا۔ جو نبی دی ازواج مطہرات دی عزت احترام نہیں کردا، اللہ کریم نے انہاں دی شان کتنی بلند فرمائی ہے، انہاں ماواں دا مقام تے عظمت رب کتنی بلند کر رہا ہے۔ حضرات کائنات دی اندر اگر کوئی پیر فوت ہو جائے، ان دی بیوی بیوہ ہو جائے، پیر دا مرید اپنی بیوی، پیر دا مرید اپنے پیر دی اس بیوہ عورت دے نال نکاح کر سکتا ہے۔ استاد فوت ہو جائے، استاد دی بیوی بیوہ ہو جائے، اس دا شاگرد اپنے استاد دی بیوی نال نکاح کر سکتا ہے۔ کوئی آلہ فوت ہو جائے، ادنا انسان اس دی بیوی نال نکاح کر سکتا ہے۔ پر میں صدقے جاواں اللہ پاک نے امہات المؤمنین نو مقام تے مرتبہ، شان تے عظمت کتنی عطا فرمائی ہے۔ اے ماواں ایسیاں ماواں نے، اللہ دے نبی فوت ہو گئے، اللہ نے حکم فرما دیتا ہے اور کائنات دے لوگوں میرے محمد دی امت دے وچوں نبی دی کسے بیوی دے نال نبی دے جان تو بعد نکاح نہیں کر سکتا۔ نبی پاک دے جان تو بعد پیغمبر دی کسے بیوہ عورت دے نال کوئی شادی نہیں کر سکتا۔ اتنی عظمت والیاں او ماواں، اتنی شان والیاں او ماواں نے جنہاں نو اللہ ذوالجلال قرآن دے اندر مومنہ دیاں ماواں کہہ رہا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور فرمانا۔ اللہ ذوالجلال والے کرام فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ رب العالمین فرما رہے نے نبی مومنہ دے نال انہاں دے دلاں تو بھی زیادہ عزیز ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ادب رب سمجھا رہا ہے، احترام رب سمجھا رہا ہے۔ اوے کائنات دے مومنوں، کائنات دے لوگوں، میرا محبوب پیغمبر تو انو اپنی جان تو بھی زیادہ عزیز ہونا چاہیے، اپنی جان تے زیادہ محترم تے پیارا ہونا چاہیے۔ پتہ لگیا اور کائنات دے لوگوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی واسطے اپنی سب کچھ، اپنا سب کچھ انسان قربان کر سکتا ہے۔ نبی نو اتنا عزیز سمجھے، نبی نو اتنا اپنا محترم سمجھے، نبی دی خاطر اولاد قربان ہو جائے پرواہ نہ کرے، پیغمبر دی خاطر ماں باپ قربان ہو جان انسان پرواہ نہ کرے، پیغمبر دی خاطر مال و دولت قربان ہو جائے انسان پرواہ نہ کرے۔ میرے پیغمبر دی خاطر ذرا صحابہ دی تاریخ والتے وے کو انہاں نبی نو کتنا پیارا محبوب جانے آئے، اللہ دے نبی دے نال کتنا اچھا رشتہ گزارے آئے۔ میرے پیغمبر دی خاطر انہاں صحابہ وطن قربان کر دیتا، وطن چھڑیا پر نبی نو نہ چھڑیا۔ میرے نبی دے صحابہ نے ماں باپ نو چھڑیا پر نبی پاک نو نہ چھڑیا۔ میرے پیغمبر دے صحابہ نے اولاد نو چھڑیا پر اپنے پیغمبر نو نہ چھڑیا۔ میرے پاک پیغمبر دے صحابہ نے اپنے گھر مکے دے اندر پرے چھڑ دیتے پر پاک پیغمبر نو نہ چھڑیا۔ وطن دی قربانی دے دیتی ہے پر پاک پیغمبر نو نہ چھڑیا۔ اور لوگوں صرف تھے بس نہیں، اللہ دے
نبی دے صحابہ نے حق ادا کر دیتا ہے۔ رب جو فرما رہے ہیں میرا نبی توانو اپنی جانہ تو بھی عزیز ہونا چاہیے، میرا نبی اپنی جان تو بھی زیادہ عزیز۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، یاد رکھو نہیں دیر بندہ مومن ہو ہی نہیں سکتا جنی دیر اپنی جان تو زیادہ عزیز۔ میرے پاک پیغمبر نو نہ سمجھے، مینو یاد آیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا ہاتھ میرے پاک پیغمبر دے نبوت والے ہاتھ دے اندر اللہ دے پاک پیغمبر بڑے پیار بڑی محبت نال فرماندے نے عمر پیاریا مینو یہ دسنا تینو میرے نال پیار محبت کنیا نے؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ بڑے دل دے کھرے تے سچے سننا کہن لگی اللہ دے نبی ہر چیز تو زیادہ تسی مینو محبوب تے عزیز ہو۔ میرے آقا فرماندے نے عمر مینو یہ دسنا تیری جان تو بھی زیادہ میں تینو عزیز دے محبوبانا۔ حضرت عمر آمدے نے محبوبہ جان تو زیادہ پیارے نہیں، جان تو زیادہ محبوب نہیں۔ میرے آقا فرماندے نے عمر جان تو زیادہ جدو عزیز نہیں سمجھدا تے گل نہیں بنے گی، مینو اپنی جان تو بھی زیادہ محبوب سمجھنا۔ او گجرا والے دے عباسیہ میرا عمر کمنا سچا ہے کمنا سچا ہے، ایک لمحہ نہیں گزریا آمدے نے سونیا اج تو بعد عمر نو تسی اپنی جان تو بھی زیادہ پیارے ہو گے، جان تو بھی زیادہ عزیز۔ میرے آقا فرمان لگے عمر ہون گل بنی ہے، پتہ لگیا نجات تادی ہوئے گی، نبی پاک نو اپنی جان تو زیادہ محبوب سمجھو گے نا۔ آقا فرماندے نے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اونی دیر تک کوئی مومن ہی نہیں ہو سکتا، ان دا ایمان ہی پورا نہیں ہو سکتا جنی دیر تک میرے پاک پیغمبر علیہ السلام نو اپنے والدین اپنی اولاد نالو حتیٰ کہ اپنی جان نالو زیادہ عزیز میرے محمد پاک نو نہ سمجھے۔ واہ میرے ربا میں تیری عظمت دے صدقے جاواں، اللہ کی اعلان فرما رہے ہیں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اس نبی دیاں جیڑیاں بیویاں نے او مومنہ دیاں ماواں نے، مومنہ دیاں اور پتہ لگیا سیدہ خدیجہ مومنہ دی ماں ہے۔ رب کہہ رہا ہے کوئی دنیا دا عام انسان نبی دیاں بیویاں نو مومنہ دیاں ماواں نہیں کہہ رہا، عرشہ دا رحمان کہہ رہا ہے۔ اور کائنات دے لوگوں اس دنیا جہان دی اندر مولوی دی بیوی دا احترام ہے، ذاکر دی بیوی دا احترام ہے، اور کوئی دنیا دا بادشاہ ہے اس دی بیوی دا احترام ہے، وزیر اعظم ہے اس دی بیوی دا احترام ہے،
وزیر اعلیٰ ہے اس دی بیوی دا احترام ہے، کوئی کائنات دنیا دا پاکستان دا جج ہوئے اس دی بیوی دا احترام ہے، کوئی ڈی سی ہے اس دی بیوی دا احترام ہے، کوئی اویسی ہے اس دی بیوی دا احترام ہے، کوئی جرنل کرنل ہوئے اس دی بیوی دا احترام ہے۔ احترام کرنا چاہیدہ ہے، ہر خاتون دا احترام کرنا چاہیدہ ہے، ہر انسان دی بیوی دا احترام ضروری ہے، ہر انسان دی بیٹی دا احترام ضروری ہے، ہر انسان دی ماں دا احترام ضروری ہے۔ ایک میری بیوی ہے، ایک تیری بیوی ہے، ایک میری ماں جنن والی ہے، ایک تہاڈی ماں جنن والی ہے۔ اور کائنات دیاں عورتاں میں محمد پاک دیاں انہاں بیویاں دی جتی دی دھوڑ تو وار دیا۔ کائنات دیاں عورتاں میرے پیغمبر دیاں بیویاں دی شان دا مقابلہ کر سکدیاں نہیں کر سکدیاں۔ او تے میرے پیغمبر دی او بیویاں نے جنہاں دے گھراں دی اندر رب دا قرآن اتردا رہیا، پیغمبر دیاں او بیویاں جنہاں دے گھراں اندر شریعت اتردی رہی، پیغمبر دیاں او بیویاں جنہاں پیغمبر دا جھوٹا کھادا ہے، جنہاں پیغمبر دی جلوت دا تذکرہ کائنات دے لوگ آگے کیتا، جنہاں پیغمبر دی خلوت دے حالات بیان کیتے انہاں ماوا نے کیتے۔ آؤ دنیا والیو سارے جہان دا احترام کر دے ہو، اور میرے پیغمبر دیاں بیویاں دا احترام کیوں نہیں کر دے؟ جنہاں نو رب کہہ رہا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے مومنہ دیاں، اور پتہ لگیا بیویاں نبی دیاں کافراں دیاں ماواں نہیں، منافقہ دیاں ماواں نہیں، انتر دے کالے لوکاں دیاں نبی دیاں بیویاں ماواں نہیں۔ ماواں رب مومنہ دی کہہ رہا ہے، جو مومن ہے وہ نبی دی ہر بیوی نو اپنی ماں سمجھے گا۔ وہ سیدہ خدیجہ ہون مومن نبی دی بیوی نو اپنا ماں سمجھے گا، وہ امی عائشہ ہوئے جو مومن ہے وہ ماں عائشہ نو اپنی ماں سمجھے گا، جو مومن ہے سیدہ حفصہ نو اپنی ماں سمجھے گا، جو مومن ہے ام سلمہ نو اپنی ماں سمجھے گا، جو مومن ہے سیدہ حبیبہ نو اپنی ماں سمجھے گا، زینب سیدہ نو اپنی ماں سمجھے گا۔ جو نبی دیاں بیویاں نو ماں نہیں سمجھدا میں انہوں مومن سمجھدا، وہ مومن نہیں ہو سکدا۔ اویک اللہ رل جلال اونا ماں دیاں شانہ کنج بیان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے یا نساء النبی، یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول ویطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ یا
نساء النبی لستن کأحد من النساء من النساء، اے نبی دیو بیویو تسی کوئی عام عورتہ جئی عورتہ نہیں، ہائے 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 یا نساء، اور رب کہہ رہے آئی نبی دیو بیویو او تسی عام عورتہ جئی نہیں، عورتہ پتہ لگیا شان دے حوالہ نال، مقام دے حوالے نال، عظمت رفت بلندی دے حوالے دے نال، نبی دیاں بیویاں دی شان بڑی اچھی ہے، مقام بڑا بلند ہے، رفت بڑی بلند ہے، کیوں بیویاں نبی دیاں نے اونا دی نسبت میرے پاک پیغمبر دے نال ہے، شان اس واسطے ود گئی ہے۔ اور اس کاغذ دی شان کیوں ودی ہے؟ اس کاغذ دی نسبت رب دے قرآن نال ہو گئی ہے، اور نسبت دی وجہ نال رب بلندیاں دے رہی ہے، نسبت دی وجہ نال رب مقام اچھا کر رہی ہے۔ تائی اللہ فرماندے نے یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اے نبی دیو بیویو تسی کوئی عام عورتاں جی عورتاں نہیں جے، ایم اتقیتن جے تسی تقوی اختیار کرو نا، ولا تحزن بالقول ویطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ تقوی اختیار کرو نا، اگر تواڈے دروازے تے آگے کوئی آواز دیندہ ہے، کوئی پکار دے آندہ ہے تے نرم لہجے دے نال انہاں نوں جواب نہیں دینا، وہ دل دا شاید مریض ہووے، تواڈا لہجہ نرم ہووے، رب کنیاں حفاظتاں کر رہے ہے اپنے پیغمبر دیاں بیویاں دیاں۔ اور نبی دیو بیویو اگر توئی تواڈے دروازے تے آئے انہوں نرم لہجے دے نال لچھے دار آواز دے نال جواب نہیں دینا، ذرا سخت جواب دینا ہے، تاکہ دل دا جیڑا مریض ہے جن دے دل دے اندر کھو دینا، وہ کوئی برا محسوس ان دے دل دے اندر کوئی خیال ایسا نہ آ جائے، پتہ لگیا مخاطب رب اپنے نبی نو ہے، پر قیامت تک دیان والیاں عورتاں نو رب سمجھا رہے ہے، عورت تیرے دروازے تے اگر کوئی مرد آمدہ ہے تینوں آواز دیمدہ ہے، اندروں لچھے دار آواز نال جواب نہیں دینا، نرم لہجے نال جواب نہیں دینا، کیونکہ جس طرح عورت دا حسن بندے دے دل تے کھب جاندہ ہے، اسی طرح عورت دی آواز بھی بندے دے دل تے کھب جاندی ہے۔ جدو مٹھی تے نرم آواز نال اے اندروں جواب دے گی، وہ دل دا جیڑا مریض ہے، دل دا جیڑا کالا تے کھوٹا ہے نا، ان دے دل دی اندر ان دے بارے غلط خیال نہ آ جائے۔ نبی پابندیاں رب پابندیاں لگا رہے ہے، نرم لہجے دے نال اور بد اخلاقی دے نال بھی اگوں پیش نہیں آنا، جواب نہیں دینا۔ اللہ اللہ ایک اور اللہ حکم کی کر رہا ہے نبی دیاں بیویاں نو، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، نبی دیاں گھر والیاں نو رب کہہ رہے ہے اپنے گھر دے اندر ٹھہریاں رہو، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ
کننا اپنے گھرام دے اندر ٹھہرو پتہ لگیا عورت واسطے پردہ بڑا ضروری ہے عورت بلا وجہ باہر بازاراں دے اندر نہ پھرے او عورت تیری ماں ہووے او عورت میری ماں ہووے تیری بیوی ہووے میری بیوی ہووے بیٹی تیری ہووے بیٹی میری ہووے رب کہہ رہے ہیں بلا وجہ ایویں مفت بازار دے اندر نہ پھرے نبی دیاں بیویاں نو کیا جا رہا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اپنے گھرام دے اندر ہی رہونا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ جہالت دی طرح اپنا بنا سنگار کر کے تے باہر ظاہر نہ ہو پتہ یہ بھی لگیا ایڈی پابندی نہیں کہ عورت گھروں باہر نہیں نکل سکتی ضرورت دے وقت اگر عورت نے باہر نکلے اپنا بنا سنگار کر کے باہر نہ نکلے پردے دے اندر باہر نکلے عورت نے نماز پڑھنے واسطے مسجد میں جانا ہے اپنے اوپر لمبیاں چادرہ لے کے نکلے عورت نے نماز واسطے جمعہ ادا کرنے واسطے مسجدہ میں جانا ہے خوشبو لگا کے نہ جائے بے پرد ہو کے نہ جائے بازار میں جانا کسے ضرورت دیتا ہے عورت بے پرد ہو کے نہ جائے ڈاکٹر کو جانا ہے عورت نے بے پرد ہو کے نہ جائے با پرد ہو کے جائے اپنے جسم نو چھپا کے جائے باہر نکلتی ہے تے خوشبو لگا کے نہ جائے اے بناتے سنگار اپنے خامد واسطے کرے اپنے گھر دی چار دواری دے اندر رہ کے بنا سنگار کر سکتی ہے رب نبی دیا بیویاں نو خطاب کر کے کائنات دے لوگوں قیامت تک دے آن والے پیغمبر دیاں امتیاں نو بیٹیاں نو سمجھایا جا رہا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ گھرام دے اندر رہو جہالت دی طرح اپنا بنا سنگار جیڑا وہ ظاہر نہ کر دیا پھرو پتہ لگیا اچھا کر جیڑا ہے نا اگر وہ پابند ہو جائے وہ نبی دیاں بیویاں امت واسطے رب نے انہاں نو نمونہ بنایا ہے نبی دیاں بیویاں نو اللہ پاک لوگاں واسطے نمونہ بنا رہے ہے آج بھی میاں اگر تیرے ملک دی وزیر اعظم دی بیوی باہر نکلے با پرد ہو کے نکلے نا تے عام عورتاں بھی پردہ کر کے نکلن مولوی دی بیوی باہر جائے با پرد ہو کے جائے مقتدی دی بیوی بھی حیا کرے گی ساڑھے امام دی بیوی پردہ کر کے جا رہی ہے ساڑھے وزیر دی بیٹی تے بیوی پردہ کر کے باہر جا رہی ہے اس واسطے میں دعوت دیوانگا اے مریم نواز صاحبہ میں تیری وزارت نو تے ماندہ کوئی نہیں اس واسطے کہ میرے پیغمبر نے تینوں وزیر بنان دی اجازت نہیں دیتی مولوی تینوں من جان پیر تینوں من جان پاکستان تے نوجوان تینوں وزیر اعلیٰ من لے بن گئی ہے نا میری تینوں دعوت میرا پیغام ہے اللہ اپنے نبی دیاں بیویاں نو کہہ رہا ہے اپنے گھرام دے اندر رہو ضرورت نال باہر نکل ہے اپنا بنا سنگار جیڑا ہے وہ غیر مردم دے سامنے ظاہر نہیں کرنا بی بی جی کر رہو تو آدھا کم کر دے اندر خامد دی خدمت کرنا ہے اگر باہر نکلنا ہے پھر پردہ کر کے باہر نکل اپنا سنگار لوگاں نو نہ دکھا اپنے میک اپ لوگاں نو نہ دکھا اپنے خامد واسطے بنتے زوار اللہ اپنے نبی دی پیغمبر دیاں بیویاں نو کہہ رہا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ
تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاۃ۔ نبی دیاں گھر والیاں جے اج پتہ ہے کی کیا جاندہ ہے، میں فلاں پیر دی مریدنیاں، مینوں بلا نماز پڑھن دی لوڑ کی ہے۔ پیر بھی ایسے کھچ نے، پیر بھی ایسے بدماش نے، پیر بھی ایسے لٹیرے تے ڈاکو نے دین اسلام دے۔ او اندے نے بی بی سانو دولتاں دے دے، بکرا سانو دے دے، چھترا چڑھاوے سانو دے دے، سانو میاں اور ساڑی من پوری کر دے، ساڑی ہی سانو مال و دولت دے دے، تینو نمازہ پڑھن دیا لوڑ کوئی نہیں، پڑھاں گے اسی جواب تینو مل جائے گا، تیرا چھٹکارا اسی بنا لوا۔ او لوگو دے بی بی پہنے اینا پیرا ملنگاں کول جا کے اپنی دولت بھی برباد کر رہی ہے، اپنی عزت بھی برباد کر رہی ہے۔ او یار نبی دے نال زندگی گزارن والیا، نبی دا جھوٹا کھان والیا، میرے پیغمبر دی زندگی پاک اندر اپنی زندگی گزارن والیاں، جنہ دی نسبت میرے پاک نبی دے نال امت دی مومنہ دیاں ماما کہلان والیاں، رب انہاں نو حکم دے رہا ہے، واقع اللہ انہاں نو کہہ رہا ہے آکے الصلاۃ واقمنا الصلاۃ وآتینا الزکاۃ واقمنا الصلاۃ۔ نماز پڑھو کی کرو، نبی دیاں بیویاں نو رب کہہ رہا ہے نماز پڑھو۔ او ویرو میں توانو کہاں گا تمہیں اپنی بیوی نو کیا گر، میری گھر والی ہے نماز پڑھ، بیٹی نو کیا گر میری بیٹی نماز پڑھ، بہن نو کیا گر میری بہن نماز پڑھ۔ واقمنا الصلاۃ وآتینا الزکاۃ۔ او بدنی عبادات وچوں سب تو اعلیٰ عبادت تے لوگو نماز ہے، سب تو اعلیٰ عبادت ہے لوگو بدنی عبادت دے اندر نماز عبادت۔ نماز دی چھٹی نبی دیاں بیویاں نو نماز دی چھٹی، آمنہ دے در یتیم دیاں بیویاں نو رب نہیں دے رہا، نماز پڑھنی ہے، زکاة ادا کرنی ہے۔ وَآتِينَا اللَّهَ وَرَسُولَهُ، اللہ اور ان دے رسول دے آنکھیں لگنا ہے۔ وَآتِينَا اللَّهَ وَرَسُولَهُ، اللہ تے ان دے رسول دا حکم تابعداری کرنی ہے، رب دے رسول دی کرنی ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رب العالمین فرماندے نے میں جاننا وا اینا تو اہل بیت نبی دیاں گھر والیاں نبی دیاں بیویاں نو اینا نو گندگی تو پاک رکھا، اینا نو طاہر تے پاک کر دیواں۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی دیا بیویا اللہ دے رسول دیا گھر والیاں نو رب اہل بیت کہہ رہا ہے، رب اہل بیت کہہ رہا ہے۔ آج دل دے کالے او جنہ دے جھنڈے بھی کالے دل بھی کالے، او اندے نے سانو اہل بیت نال پیار ہے، اور اہل بیت پیغمبر دیاں بیویاں اہل بیت جنہ نو رب کہہ رہا ہے تو اہل بیت انہاں نو کیوں نہیں تسلیم کردہ؟ اور ظالمہ سیدہ فاطمہ نو اہل
بیت مننے کتنا عجیب انداز ہے. بیٹی تے اہل بیت ہے اور ماں اہل بیت وچ نہیں. ماواں نو نبی دیاں بیویاں نو اہل بیت نہیں سمجھدا جنہاں نو رب اہل بیت کہہ رہے نبی دی گھر والی کہہ رہے. انہاں واسطے تے سیدہ فاطمہ واسطے نبی دعا کر رہا ہے. سیدنا علی واسطے نبی دعا کر رہا ہے. حسن حسین واسطے رب دا نبی دعا کر رہے. اللہ میری بہن بیت اندر انہاں نو شامل کر لے جنہاں نو نبی دعا کرا کے دعا کر کے رب کولو اہل بیت وچ شامل کر رہے. انہاں نو مننا ہے جنہاں نو رب اہل بیت کہہ رہا ہے. انہاں نو اہل بیت کیوں نہیں مندا؟ پتہ لگیا ہے امتر دا کھوٹا ہے، امتر دا کالا ہے، اتھوں بھی کالا امتر دا بھی کالا ہے. پر میں صدقے جاواں اللہ رب العالمین نے نبی دیاں بیویاں نو عظمت تے شان اتنی عطا کیتی ہے، انیاں بلندیاں رفتہ نال نوازے ہے. اور کوئی انکار کرے کوئی نہ مننے تے ماما دی عزت عظمت وچ فرق آ سکدا نہیں جی آ سکدا. کون نبی دیاں بیویاں، کون میرے پیغمبر دی ازواج مطہرات. اللہ اللہ میرے آقا مدینہ پاک دی اندر وقت گزرتا کیا ہے. آخر حالات انج دے مال و دولت وسیع ہو گیا ہے. پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماواں وہ بھی انسان نے. جدوں مہاجرین انصار دیاں عورتانوں مال و دولت دے اندر وے گیا نا، پیغمبر دیاں بیویاں دے دل دے اندر بھی خیال آتا ہے انہاں مہاجرین دیاں بیویاں بیٹیاں کول مال و دولت وسیع ہے، کپڑے پا رہیاں نے، کھا اچھا رہیاں نے. کیوں نہ ساڑھے گھراں دے اندر کھان پین دا نظام اچھا ہو جائے، اچھے کپڑے دا نظام ہو جائے. ایک دنیا داری ہے نا ہر انسان خواہش رکھدا ہے. پیغمبر دیاں بیٹی بیویاں دے دل دے اندر ایک خیال آیا اور اس خیال دا اظہار اللہ دے پاک پیغمبر دے نال کیتا. اللہ دے نبی دے کولو دنیا دا اصرار کیتا، دنیا دے مال دی طلب کیتی نا. میرے پاک نبی لوگو دنیا نال پیار کرن والے نہیں سر، دنیا دی نال اللہ دا نبی محبت کرن والا. دنیا تو آخرت نو میرا پیغمبر ترجیح دین والا. او دنیا والے ہو میرے نبی پتہ جے رب کل دعا کی کر دے سر. عرش والیا ربا مینوں مسکین بنا کے رکھنا. ہائے ہائے میرے تیرے ہادی، میرے تیرے مرشد، میرے تیرے آقا، میرے تیرے رہبر دے رہنما. دنیا نال محبتہ نہیں، دنیا دا لالچ دل وچ نہیں. اللہ دے نبی رب کولو دعا کی کر دینے اللہ مینوں مسکین بنا کے رکھنا. میرے اللہ میرے تے موت آئے مسکینی دی حالت دے اندر تے جدوں کل قیامت نو میرے ربا میں اٹھا تے مینوں مسکینہ دے نال اٹھائی. او غریبو مسکینو ایمان والیو نمازیو تہجد گزارو. غربت بھی ہے نماز غریب نہیں چھڑ رہا، غربت مسکینی بھی ہے روزہ نہیں چھڑ رہا، غربت مسکینی بھی ہے رب دے قرآن دی تلاوت تو غافل نہیں، غربت مسکینی بھی ہے اللہ تو دوری رب دے رسول تو دوری نہیں، غربت مسکینی بھی ہے. دین اسلام نہ لگو پورا ہے پھر بڑا خوش نصیب ہے، بڑا مقدرہ والا ہے. او مسکینہ تے غریبہ پھر تیری قسمت جاگ اٹھی، تیرے پاک جاگ اٹھے. میرے پاک نبی دیے دعائے اللہ میں جدو قیامت نو اٹھا روا
تے مسکین بن کے فوت ہوا تے مسکینی دی حالت اندر میرے ربا جدو قیامت نو میں اٹھایا جاواں ادوں بھی مسکینہ دے نال اللہ مینوں مسکینہ دے نال اٹھائی پوچھن والے پوچھ دے نے محبوبہ اے کیوں کہندے ہو فرمایا لوگو قیامت والے دن اللہ پاک نے امیرہ تو 40 سال پہلے مسکینہ نو جنت میں داخل کر دینا ہے مسکینہ نو 40 سال پہلے امیرہ نالوں بڑے بڑے تاجر تے صداگرہ نالوں اللہ نے مسکینہ نو پہلے 40 سال جنت دا داخلہ نصیب کر دینا ہے اس واسطے وہ دنیا دار لوگو اے اللہ نے نعمت دیتی ہے تے نعمت دی قدر کر دولتا والے ہو اللہ دا شکر ادا کریا کرو رب دولتا دیتیا نے رب کے قیام کریا کر رب دولتا دیتیا نے رب کے رکوع کے سجدے کر کے زندگی گزار دا جانا او مسکین تیرے نال قیامت نو نبی کھڑا ہون واسطے تیار ہے اللہ قیامت والے دن مینوں مسکین دا دے نال اٹھانا پتہ لگیا میرے تیرے نبی نے نا دنیا نال محبت نہیں کی تھی دنیا نال پیار نہیں کیتا دنیا تو آخرت نو ترجیح دیتی ہے آئے امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے پیغمبر دے گھر اندر آپ دیاں بیویاں دے گھراں وچ کوئی ایک دن ایسا نہیں گزریا جس دن 2 ٹائم اللہ دے نبی دے گھر میاں کنک دی روٹی پکی ہووے آئے لوگوں میرے نبی دا گھر ہے میرے پیغمبر دے گھر رہن والیاں بیویاں اپنی زندگی اویں گزار رہیا نے جویں پیغمبر گزار رہے ہیں جویں غربت دے اندر نبی نے رہنا پسند کیتا ایویں غربت دے اندر ماں عائشہ نے رہنا پسند کیتا جویں پیغمبر نے غربت دے مسکینی اندر زندگی گزارنا پسند کیتا ہے نا ایویں ماں حفصہ زندگی گزار رہی نے سیدہ ام سلمہ اس مسکینی تے غربت دے عالم اندر اپنی زندگی گزار رہی نے نبی دیاں ساریاں بیویاں مسکینی والی زندگی نبی دے کر گزار رہی نے ماں عائشہ فرما دیا نے ایک چن گزر جاندہ 2 چن گزر جاندے 3 چن گزر جاندے آئے 3 چن گزر جاندے نبی دے چولہے وچ اگ نہیں سی بلدی او نبی دی امتی میریو ماں بہنوں بیٹیو ذرا غور دے کرو تواڈے گھر ایک ڈنگ روٹی نہ پکے ایک ڈنگ چولہا نہ جلے خامد دی سختی آ جاندی ہے ایک ڈنگ چولہا نہ چلے بیٹے دی سختی آ جاندی ہے ایک ڈنگ چولہا نہ چلے بھائی دی سختی آ جاندی ہے اے تے کائنات دیاں ساریاں عورتاں تو اللہ تے افضل نبی دیا بیویاں نے مومنہ دیا ماواں نے ماں عائشہ فرمان دیا نے 3 مہینے گزر جاندے پیغمبر تے گھر اندر چولہے وچ اگ نہیں سی بلدی آئے پوچھن والا پوچھ دے اے میری امی عائشہ اے میری ماں عائشہ جدو تسی فرمان دیا جے 3 مہینے اگ نہیں بلدی پھر گزارا کس طرح ہوندا امی عائشہ فرمان دیا نے پانی پی لیندیاں کھجوراں کھا کے گزارا کر لیندیاں کھجوراں کھا کے پیغمبر دے گھر آپ دیاں بیویاں گزارا کرن والیاں ماں جی فرمان دیا نے کدی کدی نہ انصاراں دے گھرو انصاریاں دے گھرو کوئی دودھ نبی دے گھراں وچ آ جاندا او پی لے آ جاندا ایسے عالم دے اندر اے بیویاں نبی دیاں گزارا کرن والیاں آخر انسان سننا دل وچ میں خیال آیا میرے نبی نے اس خیال نو پسند نہ کیتا کیونکہ نبی مسکین رہنا پسند کردا سی نبی غربت والی زندگی پسند
پسند کردا سی۔ اے نہیں کہ مال و دولت نہیں، مال و دولت بھی فراوانی وچ آ رہا ہے، جنگاں دا سلسلہ چلدا رہا ہے، مال غنیمت دے اندر پنجواں حصہ میرے پاک پیغمبر دا، پر میں صدقے جاواں او پنجواں حصہ جیڑا مال غنیمت دا میرے پیغمبر نو ملدا، اللہ دے نبی او بھی یتیماں تے تقسیم کر دیندے، مال غنیمت دا جیڑا حصہ ملدا میرا نبی مسکیناں تے او تقسیم فرما دیندے، مال غنیمت دا جیڑا حصہ ملدا او بیوہ عورتاں تے تقسیم کر دیندے۔ پر جدوں بیویاں نے آ گل کہی سانو کچھ مال ملنا چاہیے، سانو بھی کوئی دولت ملنی چاہیے، میرے نبی ناراض ہو جاندے نے، ایک گل اپنیاں وہ بیویاں دی سن کے آقا ناراض ہو جاندے نے۔ نبی پاک نے قسم چک لئی ہے، ایک مہینہ میں تواڈے کول نہیں آواں گا، تواڈے گھراں وچ نہیں آواں گا۔ اللہ تے پاک نبی نا بالا خانہ دے اندر ایک مہینہ رہ گئے، صحابہ بھی پریشان، نبی دیاں گھر والیاں بھی پریشان، آخر اللہ پاک نے قرآن میرے پیغمبر تے نازل فرمایا، اللہ فرماندے نے یا ایوہ النبیو کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ اللہ پاک نے اختیار دے دیتا ہے، جدو رب نے آیت نازل فرمائی نا ان نبی دیاں بیویاں نو رب نے اختیار دے دیتا ہے، اے میرے نبیہ انہاں نو کہہ دے جے دنیا دی زینت چاندیاں نے، دنیا دا مال چاندیاں نے، دنیا دیاں دولتاں چاندیاں نے، میرے سونیا انہاں نو دولتاں دے دے، دنیا دی زینت دے دے، دنیا دا مال دولت دے کے انہاں نو اپنے تو علیحدہ کر دے، انہاں نو طلاقاں دے دے، دنیا جو چاندیاں نے، جیڑیاں دنیا چاندیاں نے انہاں نو دنیا دے کے عزت احترام دے نال اپنے تو علیحدہ کر دے، جیڑی رب تے رب دا رسول چاندیاں نے، آخرت دی عزت تے عظمت چاندیاں نے، آخرت دا گھر تے بلندیاں چاندیاں نے، انہاں نو جا کے اے سنا دینا میرے پاک پیغمبر جدو یہ آیت اتری نا سب تو پہلے اللہ دے پاک نبی میری تیری ماں امی عائشہ دے کول آئے، قرآن دی آیت پڑھ کے سنائی، اللہ نے تو انو اختیار دیتا ہے، دنیا دی زینت چاندیاں جے، دنیا دا مال و دولت چاندیاں جے، تے میں تو انو دنیا دے کے فارغ کر دینا، دنیا دے کے میں تو انو طلاق دے دینا۔ ایشا جلدی نہ کری، ایک گل دا فیصلہ اپنے ابو نال مشورہ کر کے کرنا، اپنے گھر والیاں نال مشورہ کر کے کرنا۔ آئے میں صدقے جاواں امی عائشہ تیری عظمتوں تیری سوچ تے تیرے فکر دوں کہن لگی اللہ دے نبی میں باپ نال مشورہ کی کرنا ہے، میں ماں نال مشورہ کی کرنا ہے، پتہ لگیا ماں نو پتہ ہے باپ نال مشورہ کران گی، میرا باپ ترجیح نبی تے رب نو دے گا، میرا باپ ترجیح دنیا دی دولت تے زینت نو نہیں دے گا، میں ماں باپ نال مشورہ کران گی، میرا ماں باپ بھی آخرت دے گھر نو ترجیح دے گا، آخرت دیا بلندیاں نو ترجیح دے گا۔ امی عائشہ عرض کر دیا نے محبوبہ مینو دنیا دی زینت دی لوڑ کوئی نہیں، مینو دنیا دے مال دولت دی لوڑ کوئی نہیں، میں تے تہانوں چاہنی ہاں، تہاڈا ساتھ چاہنی ہاں، آخرت رب کولوں جنت دا گھر چاہنی ہاں۔ آئے میں صدقے جاواں نبی اپنی جیڑی بیوی نو ایک گل سناندا ہے، قرآن دی آیت سناندے نے،
ساریاں بیویاں اے کوئی کیا ہے محبوبہ دنیا دی زینت نہیں چاہی دی محبوبہ دنیا دا مال دولتہ نہیں چاہی دیا اسی تواڈے نال رہنا پسند اسے طرح مسکینی تے غربت نال زندگی گزارا گیا جس طرح مسکینی تے غربت نال سونیا تسی زندگی گزار رہے ہو اللہ اللہ کنیاں سچیاں مومنہ میری ماواں نے جنہاں نے نبی نال رہنا پسند کر دیتا اور لوگوں پھر میں کیوں نہ کہاں اے ایسیاں ماواں نے کنیاں شانہ نے اینا ماواں دیا زبر بلندی تے رفت کتنی ہے قیامت تا دن ہوئے گا ایک جوڑا بنی ہے دنیا دی اندر اور لوگوں جنت دی اندر جس طرح میرے پیغمبر دی کائنات اندر شان اچھی ہے میرے پیغمبر دا کائنات اندر مقام سب تو بلند ہے جدو قیامت دا دن ہوئے گا اللہ اپنی جنت اندر بھی بلند مقام دے گا تے میرے محمد پاک نو دے گا قیامت دے دن بھی جنت وچ اچھا مقام ملے گا میرے پیغمبر نو ملے گا اور جنت اندر جتھے اچھا مقام میرے نبی نو مل رہا ہے جتے اچھی شان میرے پیغمبر نو مل رہی ہے جنت اندر جیڑا گھر بلند رب نبی نو دے رہا ہے اور میرے رب نے کیا ہے محبوبہ اے تواڈیاں بیویاں دنیا تے بھی بیویاں جنت وچ بھی تواڈیاں بیویاں ہون گیاں پھر میں کیوں نہ کہواں کائنات دے لوگوں حضرت علی دا اور ہاتھ پکڑ کے سیدہ فاطمہ بھی جنت وچ جان گیاں ہاتھ علی دا ہوئے گا فاطمہ نال حضرت علی نال جنت وچ جان گیاں ہاتھ میرے عثمان دا ہوئے گا پیغمبر دیاں دو بیٹیاں عثمان دا ہاتھ پکڑ کے اپنے خاوند نال رب دی جنت وچ جان گیاں اور میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ زینب ابو العاص دا ہاتھ پکڑ کے رب دی جنت میں جا رہی ہے میں پیچھے چلا جاواں میرا صدیق رب دی جنت میں جائے گا ابو بکر دی مومنہ بیوی ابو بکر دا ہاتھ پکڑ کے رب دی جنت میں جائے گی میرے عمر دی بیوی حضرت عمر رب دی جنت میں جان گے پیارے عمر دی مومنہ بیوی حضرت عمر دا ہاتھ پکڑ کے رب دی جنت میں جائے گی میرے علی دی بیوی علی دا ہاتھ پکڑ کے نبی رب نے جنت میں جائے گی واہ امی عائشہ واہ ماں خدیجہ واہ میری ماں حفصہ ام سلمہ نبی دیاں بیویاں دی عزت عظمت تو میں صدقے جاواں جس جنت دے بالا خانے اندر جس جنت دے محل اندر میرا نبی جائے گا نبی دے نال سیدہ خدیجہ جان گیا جس جنت دے اندر نبی جائے گا نبی دی بیوی امی عائشہ جائے گی جس جنت اندر نبی جائے گا نبی دی بیوی ام حفصہ جان گیا جس جنت دے اندر نبی جائے گا اس جنت وچ ماں ام سلمہ جائے گی جس جنت اندر میرے پیغمبر دیاں اور نبی جائے گا اس جنت وچ نبی دیاں بیویاں جان گیاں پھر کتنا مقام پایا پیغمبر دیاں بیویاں نے مومنہ دیاں ماواں نے میرے پاک نبی اس دنیا تو جا رہے نے آقا دو وسیعتاں فرما کے گئے اللہ دے پاک پیغمبر فرماندے
نے او میری امت والے ہو دو چیزاں دا خیال رکھنا انہاں دوواں چیزاں نو مضبوطی نال پکڑنا ایک تے رب دا قرآن ہے جیڑا رب نے ہدایت واسطے بھیجے ہے ساڈی رہنمائی واسطے بھیجے ہے اس قرآن نو میرے صحابہ میرے جان تو بعد مضبوطی نال تھام کے رکھنا تے دوجا میرے محبوب پیغمبر اپنی امت والیانو کی وصیت فرما رہے نے اے میری امت والے ہو میری اہل بیت دا احترام کرنا میری اہل بیت دی عزت کرنا 3 مرتبہ میرے پاک نبی نے فرمایا میری اہل بیت دا خیال رکھنا لوگوں میرا نبی دنیا تو جا رہا ہے لیکن اپنی اہل بیت دا فکر کمنا ہے امت والیانو کہہ رہا ہے میری اہل بیت دا خیال رکھنا میری اہل بیت دی عزت احترام کرنا حضرات و پیغمبر دیا بیویاں جنہاں نو رب مومنہ دیا ماوا کہہ رہا ہے انہاں دیا شانہ رب کیوں نہ بلند کردہ مینوں یاد آیا اما ام سلمہ کو رضی اللہ تعالی عنہ ایک دن پاک پیغمبر علیہ السلام نو کہندیا نے آندیا نے سونیا قرآن پڑھ دے ہو قرآن تواڈے تے اتر دے ان دے اندر کثرت نال مردان دا ذکر آیا ہے اور عورتاں دا تذکرہ کوئی نہیں ان دے اندر اینا عورتاں دا ذکر نہیں ادھر ماں ام سلمہ زمین تے گل کر رہی نے واہ میرے ربا میں تیری شان تو صدقے جاوا تے اللہ ذوالجلال نے عرشہ تو قرآن دی آیت میرے محمد دے قلب اطر تے نازل فرما دیتی ہے اما جان فرما دیا نے اللہ دے نبی نو میں منبر دے آیت دی تلاوت کر دیا سنیا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات ایک جملے اندر ذکر مردان دا تجھے جملے اندر ذکر عورتان دا والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما رب نے اسے قرآن دی آیت نازل کر کے تے موجی ام سلمہ دا دل ٹھار دیتا ہے اس واسطے حضرات وقت بات ہو گئی ہے میں گل مک دی مقامہ میرے پیغمبر دیاں جنیاں بیویاں نے اس مومنہ دیاں رب ماوا کہہ رہا ہے انہاں ماوا دا مقام بڑا انہاں ماوا دا درجہ تے لوگو شان بڑی ہے ہر صحابی دی شان اللہ ہے ہر صحابیہ دی شان اللہ ہے اور پھر نبی دے گھر والے دا مقام تے مرتبہ تے منصب تے بہت اچھا ہے مسلمان میرے تیرے واسطے ضروری ہے کہ اسی نبی دے ہر صحابی دا احترام کریے نبی دے صحابی دا احترام کریے احترام نہیں کریں گا اپنے ایمان دی فکر کر لے اور ویکھ لے جنہ صحابہ نے دین اسلام واسطے
واسطے اپنی جانا قربان کی دیا نے اونا صحابہ دے بارے اگر کوئی آدمی تانو تشنیح کرے اونا دے ایمان تے شک کرے پھر انہوں اپنے ایمان تا فکر کرنا چاہیے ہے۔ اور جواد نقوی انہیں کیا ہے کہ میں حضرت امیر معاویہ دی تعظیم نہیں کردا، امیر معاویہ دی تعظیم میں نہیں کردا، حضرت امیر معاویہ میرے پیغمبر دے سالے نے، حضرت امیر معاویہ میرے نبی دے کاتب وحی نے، حضرت امیر معاویہ میرے پیغمبر دے صحابی نے، اور ایک کہندہ ہے میں انہاں دی تعظیم نہیں کردا۔ اور کملیا تو امیر معاویہ دی تعظیم نہ کرے تے حضرت امیر معاویہ دی شان وچ فرق ہو سکدا، جنوں رب بلندیاں دے رہے ہیں او جن دے جنتی ہون دے او میاں بشارتہ میرا نبی دے رہے ہے، اگر تو نبی دے او صحابی دی تعظیم نہیں کردا انہاں دی عزت عظمت اندر فرق نہیں ہو سکدا۔ اور یاد رکھ لے تو نبی دے صحابی دی تعظیم نہیں کریں گا، نبی دے صحابی دی عزت احترام نہیں کریں گا، اسی تیرا بھی عزت احترام کرانگے۔ میں انہاں مولویاں نو کہاں گا جیڑے مولوی ان دی دعوت تے ان دی ادارے دی اندر دوڑ دوڑ کے جا رہے ہیں، اے جی امن دا دائی ہے اور صدیق نو گالی کر کے وہ بندہ امن دا کمیں دائی ہو سکتا ہے، عمر فاروق نو مندہ بولن والا امن دا دائی ہو سکتا ہے، اور حضرت امیر معاویہ نو مندہ بول کے تعظیم نہ کر کے وہ امن دا دعوے دار کس طرح ہو سکتا ہے۔ میں انہاں علماء نو بھی کہاں گا ایسے لوگاں دی مجلس اندر نہیں جانا چاہیے، انہاں دا احترام نہیں کرنا چاہیے، جیڑا احترام صدیق دا نہیں کردا اسی ان دا احترام نہیں کرانگے، جیڑا احترام حضرت عمر دا نہیں کردا اسی ان دا احترام نہیں کرانگے، عثمان و علی دا جو احترام نہیں کردا اسی ان دا احترام نہیں کرانگے، جو امی عائشہ دا احترام نہیں کردا امی حفصہ دا احترام نہیں کردا، جو نبی دیاں بیویاں اہل بیت دا احترام نہیں کردا، او مسلمان مومن اس بندے دا احترام کر سکدا نہیں کر سکدا۔ اس واسطے ذرا سوچ سمجھ کے صحابہ دے خلاف کوئی بات کرنا مسلمانوں نو تکلیف پہنچ دی ہے، شاید اتنی تکلیف کوئی ساڑھے ماں باپ نو مندہ بولے اونی تکلیف نہ پہنچے جنی نبی دیاں بیویاں تے ساڑھیاں ماں نو کوئی مندہ بولے تو تکلیف پہنچ دی ہے۔ اس واسطے آخر تے میں ایک اور بات بھی کہاں گا، اے فیس بک تے آج کل ایک بڑی خبر چل رہی ہے، مولانا ناصر مدنی اللہ انہوں نے صحت عطا فرمائے، انہوں دا پچھلے جمعے کوئی تکلیف ہوگی گرمی دی وجہ نال گھر آ گئے، لوگ انہوں دی بیمار پرسی واسطے آ رہے ہیں، اچھی بات ہے، لیکن مولانا تو انہوں عزت ملی ہے پیغمبر دیس ممبر دی وجہ نال، تو انہوں عزت مقام اگر ملیا ہے تے پیغمبر دے مسلح دے ورثے دی وجہ نال لوگ آ رہے ہیں، پھلا دے دل دستے پیش کر رہے ہیں۔ ایک آن والا ایسا بھی آیا ہے، اس نے امام زحمل اونا دے اس طرح بازو تے بنیا ہے، اے رافضی کالے کپڑیا والا امام رافضی اے حضرت مولانا ناصر مدنی دے بازو تے امام زامن بن رہا ہے، اور تو مسلمان ہے، اہل حدیث دا خطیب ہے، امام زامن دا مطلب کی ہے
کہ اج تو بعد اے امام تیری حفاظت کرے گا، تینوں بیماری امام نہیں لگن دے گا، تینوں دکھ امام نہیں پہنچن دے گا، تینوں تکلیف امام نہیں پہنچن دے گا۔ پہلی گل تے وے او کملیا اے تے دسو کیڑا امام ضامن ہے؟ حضرت علی امام ضامن نے، او تکلیفہ تو بچان دے تو حضرت علی تے اپنی تکلیف نو نہ بچا سکے، انہاں نو فجر دی نماز پڑھنا دیا، ظالمہ نے خنجر مار کے شہید کر دیتا۔ بڑا امام تے کوئی ہے، امام علی نے اپنی تکلیف نو نہ بچایا، حضرت حسن نو، امام حسن نو اگر اے امام صاحب سمجھے گا اے تکلیف تو بچا لے گا، انہاں نو ظالمہ زہر دیتا، امام حسن تو اپنے آپ نو زہر تو نہ بچا سکے، حضرت حسین نو امام سمجھ کے کہ اے حسین تکلیف تو بچا لے گا، حضرت حسین اپنے 72 ساتھیاں نو اور میدان کربلا وچ بچا سکے نہیں بچا سکے۔ اس واسطے میں کہاں گا اوے بچانا ہے تے کنے بچانا ہے؟ بولو بچانا ہے تکلیفہ تو تے کنے بچانا ہے؟ رب نے بچانا ہے۔ اوے دکھا تو بچانا ہے رب نے بچانا ہے، نہ کوئی نبی بچا سکتا ہے، نہ کوئی ولی بچا سکتا ہے، نہ کوئی پیر بچا سکتا ہے۔ پھر مولانا تو انہوں کچھ تے سوچنا چاہیدہ ہے، تسی ان دے سامنے اپنا بازو اگے کیتا ہے تو انہوں روکنا چاہیدہ سی، تو انہوں ٹوکنا چاہیدہ سی، اس نو دعوت دیں دے کہ میں نہیں بنتا تیری پٹی، اے تیری پٹی میں نو تکلیف تو نہیں بچائے گی، میں نو بچائے گی تکلیف تو تے رب دی ذات بچائے گی۔ اور اے کوئی پٹی اگر کوئی اپنی گڈی تے کالی لٹکائے تو انوانا مشرک ہو گیا ہے، اے کوئی پٹی کوئی اپنے مکان دی چھت تے لٹکائے تو انوانا مشرک ہو گیا ہے، اور کوئی تیری بازو تے بن جائے وہ پھر بھی مواحد دا مواحد، تو پھر بھی مواحد دا مواحد ہے۔ تینوں شرم کرنی چاہی دی سی، جس نبی دے منبر مسلح واسطے تینوں عزت ملی ہے، اس پیغمبر دے مشن نال غداری کر رہا ہے، اس پیغمبر دی شریعت نال غداری کر رہا ہے، تے پھر آمدہ کیے جی میرے گھر مہمان آیا ہے، ان دی عزت واسطے میں کچھ نہیں کیا۔ اللہ اللہ، اور میں نو جواب دیا جے ناصر مدنی دا اخلاق اللہ ہے یا میرے محمد پاک دا اخلاق اللہ ہے؟ ناصر مدنی تیرے جے کروڑا نہیں اربا ساری دنیا دے انسانہ دا اخلاق ایک پاسے ہو جائے، میرے محمد دے اخلاق دا مقابلہ نہیں ہو سکتا۔ میرے پیغمبر تو بعد کوئی اخلاق والا نہیں، میرے نبی تو بعد کوئی حلیم نہیں، میرے پیغمبر تو بعد کوئی جوڑن والا نہیں۔ پر اللہ دے نبی نے جتے بات شریعت دی آئی ہے، جتے بات قرآن و حدیث دی آئی ہے، جتے بات رب دی توحید دی آئی ہے، میرے نبی رب دی توحید میں سمجھوتا کیتا نہیں کیتا۔ اور مکے دے کافر مل کے آئے، آگے کہنے لگے یار محمد ساڈا ہی رشتہ دار ہے، ساڈے ہی قبیلے دا ہے، تے کیوں اختلاف پا دیتے؟ اسی اگر لات نو پوجنے آ، حبل نو پوجنے آ، منات عزا نو پوجنے آ، تو اپنے رب دی پوجا کر، اور کدی ساڈے رباں دی پوجا کر لیا کر، اسی کدے تیرے رب دی پوجا کر لوانگے، مل جل کے نظام چلتا رہے۔ آئے میرے پیغمبر بڑے اخلاق والے نبی پریشان ہو گیا، رب نے عرشاں تو قرآن نازل فرمایا قل یا ایھا الکافرون لا
आबुदु मा ताबुदून वला अंतुम आबिदून मा आबुद वला अना आबिदुम मा अबदतुम वला अंतुम आबिदून मा आबुद लकुम दीनुकुम वलिय दीन। रब ने कुरान उतार के मेरे पैगंबर ने फरमाया ओ काफरो ये नहीं हो सकता, मक्के दे मुशरको ये नहीं हो सकता कि मैं तुहाडे नाल रब दी तौहीद दा सौदा कर लवा, कि मैं तुहाडे इलावा दी पूजा करा, एक इलाह नू छड़ के तुहानू तुहाडे मुबारक मैनू मेरा कल्ला इलाह मुबारक। नबी ने सौदा कीता, नबी ने रब दी तौहीद दा बोलो सौदा कीता नहीं कीता। और नासर मदनी शर्म करनी चाहिए सी रब दी तौहीद दे। हाँ तैनू कोई गाली कढ़े तू सबर कर जा, तेरे अखलाक दा पता चल जांदा। तेरे बाप नू कोई गाली करदा तू सबर करदा, तेरे अखलाक दा पता चल जांदा। और उस जालिम ने ते तेरे घर आके रब नू गाली कढ़ी है। ये रब नू गाल है कि रब दे नाल किसे गैर नू शरीक ठहराना। वो रब नू गाला कढ़ गया है, तू ओनू इज्जत दे रहा है, तू ओनू एहतराम दे रहा है। और लोगो तुहाडे ते भी बड़ा अफसोस है जेड़ा रब दे बारे गाल सुने ओंदा तुसी एहतराम करदे हो, ओन्हां नू स्टेजां ते बुला के इस्तकबाल करदे हो। फिर फेसबुक ते ओन्हां दे हवारी कहणगे लो जी इहदे तो जलदे ने, इहदे तो सड़दे ने। और कमलिया जिथे हक दी बात होए उत्थे बोलना चाहिए। ये नहीं कि अपना अगर तौहीन करे ते कोई बात नहीं, अपना तौहीद दे नाल शिरक दी मिलावट करे ते ओनू माफ कीता जाए, असी माफ करांगे चाहे अपना होए चाहे कोई बेगाना होए। जो रब दी तौहीद दे अंदर शिरक दी मिलावट करेगा असी रोकांगे, ओनू टोकांगे। मदनी साहब अपनी इस्लाह करो, गिड़गिड़ा के रब को माफ़ी मांगो। आइंदा ऐसा बोल अपनी ज़बान तो भी ना बोलना, और ऐसे लोगों दे नाल मुहब्बत प्यार अकीदत रखन की कोशिश ना करो। अल्लाह को दुआ है अल्लाह सानू सारियां नू नबी दियां सारियां बीवियां दा एहतराम इज्जत करन दी तौफीक अता फरमाए। इंशाअल्लाह तू पैगंबर दियां बीवियां दी इज्जत एहतराम करेगा, अल्लाह इसका बदला तेनू क़यामत नू जन्नत अता फरमा देगा। आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।